اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نادے علیہن و ولیہن مزر العجائب تجدہن لک فی النوائب کلو ہمن و غمن سیہن جلی بے عظمتک یا اللہ و بے نبوتک یا محمد بے ولایتک یا علی و یا علی علیہ السلام ادرکنی فی سبیل اللہ یا کار الدو یا والی الولی یا مزر العجائب یا مرتضی علی علیہ السلام ادرکنی فی سبیل اللہم صلی علی محمد و آل محمد فاجل فرجہم بسم اللہ الرحمن الرحیم رب انی مغلوبا فانتصر بحق دم الحسین علیہ السلام بحق حق سیدہ فاطمہ الزہرا اغیثنی ادرکنی فی سبیل اللہ سین دی عظمت باواز بلند صلوات پڑھو میرا مالک ذکر پاک اپنی بارگاہ قبول فرما بانیان دی توفیقات اضافہ فرما بھائی غضنفر بھائی کیسر عباس دے عزت بخت رزق چ وسعت عطا فرما جتنے حاضر بیٹھے ہیں گناہ کبیرہ و صغیرہ معاف فرما میرا مالک وارث زمانہ دے ظہوری تحجیل فرما امام زمانہ علیہ السلام دے لشکر شمار فرما آمین آکھنا ہر بندے تے واجب ہے میرا مالک ملک شام معصوم شام سین دے روزے دی حفاظت فرما پردے داران دا عزت پردہ محفوظ فرما امام موسیٰ کاظم بادشاہ دی قید دا صدقہ اگر کہنے کو عزت نہیں رزق جو وسعت عطا فرما دعان دی قبولیت آستے صلوات باواز بلند پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری یک زبانوں کے نعرہ حیدری حسینیت یزیدیت پاک بی بی دے قاتلان تلانات ابو الفضل عباس شہنشاہ دی عظمت صلوات باواز بلند ہے اجازت جی مالکان دا ذکر شروع کریے جناب دے چہرے دی زیارت ہو گئی دل چاہندہ جتنا ٹائم ملا ادھا ٹائم میں توڑے نال وارث زمانہ دی گفتگو کروں توجہ ہے نہیں ویسے اگر تسی آنکھو ملک شام دا ہر مولا دے ذاکر تے ترس ہے تو 5 منٹ بھی فضائل بابا جی پورا ہو سکتا لیکن دل چاہندہ وارث زمانہ بقیت اللہ منتقم خون حسین دیاں 2-4 گلہ میں جناب دے نال کر لوں اور تھوڑے جے ایزی ہو کو بابو جڑے آسے پاسے دے پیو وارث زمانہ دے آمنج توڑی ساڑی نجات ہے تھوڑے جے بابو جتریاں مولا دیاں ظہور دیاں نشانیاں دسیاں گئیاں تقریباً پوریاں ہو چکیاں توجہ ہے جی جتریاں نشانیاں دسیاں گئیاں تقریباً پوریاں ہو چکی ہیں توجہ کرے سو کچھ بندے اس بورڈ ڈال پاسے ویکھ دے پہ نگاہ میرے پاسے ہوئے لالا جی ٹھیک ہو کریے تو صحیح دبا خیرہ یہ صحیح میں نے ڈیمیج کو نہیں ہے یہ میں نے ڈیمیج کو نہیں ہے اچھا بابے نو لنگر بھی دے حسین تھوڑی جی بیس کھلے بسم اللہ زندگی دراز ہونے تقریباً نشانیاں پوری ہو چکی ہیں نگاہ میرے پاس ہے ٹائم تھوڑا لیکن تھوڑے ٹائم دے وچ مجلس پورے گھنٹے والی پڑھنا چاہنا ایک نشانی میں دسنا چاہتا ہوں وارث زمانہ دے ظہور دی ایک نشانی اے ہے
جس سال وارث زمانہ بقیت اللہ منتقم خون حسین توڑے میڈے مرشد توڑے میڈے وارث توڑے میڈے مالک امام برگاہ دے مالک نجف دے مالک کربلا دے مالک دا ظہور ہونا ہو سی اس سال 15 شعبان کو سورج دی گرن ہو سی بول پوے تھوڑے جے بول پوے تھوڑے جے بول پوے اس سے سال 28 شعبان کو چاند دی گرن ہو سی 2 روایتیں بابا مرید حسین جی بچے جیونے 10 محرم 8 ذیلحج 8 ذیلحج علی روایت گن کے چلنا چاہنا 8 ذیلحج ہو سی دیگر دا ٹائم ہو سی محمود کوٹا لیا سورج لہن دے قریب ہو سی 15 منٹ پہلے 20 منٹ پہلے آدھا گھنٹہ پہلے 1.5 گھنٹہ پہلے جے کو تساں سا اپنی زبان جھکی دیگر سٹے نیا میڈا وارث سے زمانہ امام ہو سی سر تے دستار مصطفیٰ ہو سی بولی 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 ماں حسین دی راضی ہوئی پیرے نے جناب مصطفیٰ ہو سی علی دی ذوالفقار سجے موڑے نال حمیل ہو سی 1,24,000 انبیاء دے تبرکات اللہ سلوک میڈے وارث دے سر دے ہو سی توڑا تے میڈا مرشد بیت اللہ دے اندر داخل تھی سی تھوڑا جے بول پوے توجہ کرنی ہے جڑے بعد جنہ یس نو کرنی ہے بھی بندہ چکوال تو آیا کہ پڑھ گیا انہوں نال گفتگو نہیں جنہ دے دل وچ وارث ہے زمانہ دی محبت ہے گفتگو میں انہوں دے نال کریں دا پیا بابا جی دستار مصطفیٰ دا مالک ساڑھا 12واں پیرن مصطفیٰ دا مالک ساڑھا 12واں علی دی ذوالفقار دا مالک بابا جی ساڑھا 12واں 1,24,000 انبیاء دے تبرکات دا مالک ساڑھا 12واں اور ساڑھے 12ویں نال مقابلہ کرنا لا تیرے پیر دی تیرے کول کوئی چیز ہے تے میدان چلائے بولی بارش ممبر حسین دی قسم بابا جی ممبر حسین دی قسم کھڑا بندہ ممبر تے کھڑا بابو تو کھڑا گل سچی کرن لگا محمود کو اٹھا لے ہوں جتنے ٹل نال بابا جی نہ نعرہ مارا اتنا ٹل کوئی بابا خیبر چلاویا علی کو خیبر ونجن دی لوڑ ہی نہ پوے ہاں یک زباں ہو کے نعرہ حیدری شہنشاہ نجف دا نام ہے کھلے دل نال چھونا جدہ کہیں نال دیا وقت مضمون لمحوں ویسی سیکٹری صاحب پہ جو وقت چھکے سن توجہ میرے پاس ہے جدہ یا علی دلان چاہندے ہو عرش تو اوڑے دے نجف تو اوڑے دے سڑے دے کہہ کو پہ سرکار بیت اللہ دے اندر داخل ہو سن شام دا ٹیم ہو سی مغربین دی نماز پڑھ سی تو آڈا تا میرا مرشد وقت دا حسین وقت دا محمد وقت دا علی وقت دا حسن وقت دا حسین زندگی دراز ہونے بیت اللہ دی دیوار نال ٹیک لا کے میرے مولا سکون نال سم ویسن ہر حلقے چ نہیں محمود کوٹا لیا دیہاتی علاقے گویڑ نال مجلس حسین سنے ہر چوک چ نہیں ہر محفل چ نہیں ہر گلی چ نہیں بھائی جان چند ایک حلقیاں دے وچ ہل چل مچ ویسی اے جیڑی اج ہستی بیت اللہ دے اندر تشریف لے کے آئی ہے اے عام نہیں کوئی خاص ہے تواڈی چپ دی قسم ہے اجا وارث زمانہ تے بحث کرندے پہ حسن تہجد دا ویلا ہو سی میڈا وارث بیت اللہ دی چھت تے کھڑو کے عالمین کو خطبہ دے سی ایوہ الناس ارجع سے الالحق بولی جڑے وارث تے نوکر بیٹھے ہو میرا مولا خطبہ دے سی عالمین کو خطبہ دے سی بات پیادہ بابا جی عالمین کو خطبہ دے سی اے سون ختم جڑی فجر دی بھائی حسیب جی نماز نہیں پڑھ دے ساری رات موبائل چلے دے انہوں دے موبائل ختم گڑیاں ختم کاراں ختم جڑے بابے مرید ہاشمہ محرم دے وچ موٹر سائیکلاں لے راہ نہیں دیں دے انہوں دے موٹر سائیکل ختم ساڑیاں گڑیاں ختم جہاز ختم تو بول نہ بول داد میں وارث سے زمانہ تو لینی ہے نظر کرم بھائی حسیب جی انہوں دا ہونا چاہیدہ بابا جی جیندہ ایک خطبہ کہنا دی مادی تہذیب تے موت بڑھ منجے ہوں کو قیم آل محمد آدھے مولا خطبہ دے سن جلدی پہ کرنا مولا خطبہ دے سن انہیاں اور مولا خطبہ دے سن عربیج یار دیکھو تے میرے علیہ پاس ہے نہیں تے میں ایک فضیل دی حدیث پڑھ کے سارے کھلوا کے یا علی کر کے چلا جاما
نگاہ میرے پاس ہے امام زمانہ دا پڑھ دی کوئی نہیں توجہ مولا خطبہ دے سے نربیج جڑے آسے پاسے دے دے پیو میں توڑے دے سوال کرے نا کی میں پتہ لگ سی اگر میں مود کوٹ چران آلے بندیاں کو پتہ لگ گیا جڑے اسی چکوالے چران دیا پٹھواری زبان بولیں دے انہاں کو کی میں پتہ لگ سی وقت دا امام بلا رہے لالا جی جڑے انڈیا چران دیں ہندی بولیں دیں انہاں کو کی میں پتہ لگ سی جڑے بنگال چران دیں بنگالی بولیں دیں انہاں کو کی میں پتہ لگ سی جڑے ہانگ کانگ چران دیں انگلش بولیں دیں انہاں کو کی میں پتہ لگ سی جڑے امریکہ نیوزی لینڈ آسٹریلیا چران دیں انگلش بولیں دیں انہاں کو کی میں پتہ لگ سی جو وقت دا امام بلا رہے توجہ کرتے نوکل دا جملہ جھولی جبا اتھائیں میں اپنے مرشد والی خرسان دا فرمان پہ پڑھدا ساڑھے قائم دے قدم اس پہ آخری جملہ قائم دی نزاکت کو مد نظر رکھے آخری جملہ چار اولے العظم نبی مالک نے زہری طور تے پردے چاہیات رکھیں یہ میں نے سہیں جیڑے آکے بابا جی گواہی دے سن یہ قائم آل محمد ہے جدہ یہ جملہ میں پڑھا میں کہ سونا اللہ کروڑاں دی تعداد جیسا شیعہ اسا چا گواہی دے ہوا یہ قائم آل محمد ہے یہ حجت خدا ہے مالک کائنات دی آواز آئی ملک علمدار ہزیان نہ بک بکواس نہ کر تے کو پتہ نہیں میں عادل ہاں معصوم دی گواہی فقط معصوم دے سکتا کوئی بابا شابہ معصوم دی جاتے نہیں با سکتا آخری بات توجہ جی حاضری ہوگی آخری بات توجہ جملہ جناب دی جھولیاں پاواں وقت نماز ہو سی تا حد نگاہ وارث زمانہ پچھے صفحہ بڑی ہوئی ہو سن لوگ انتظار چوسن سیکٹری صاحب آجو آخری جملہ لے ہو تو لطف لے ہو پوری زندگی دا لطف لے ہو ہدیہ کر کے جا رہے ہیں تا حد نگاہ صفحہ بڑی ہوئی ہو سن لوگ کانڈ پچھے کھڑے ہوئے ہو سن میرے مولا تکبیر آستے ہاتھ اٹھے سن وارث زمانہ دی عزت واسطے نگاہ میرے پاس ہوئے سرکار ہاتھ اٹھے سن اتھائیں ہاتھ روک کے پچھاں تے منہ کر کے اپنے نوکر کو آکسن جا فلاں صفحہ فلاں نمبر تے جڑا کتا کھڑے ہوں دی گردن اڑا دے بولی ماں حسین دی راضی ہوئی وارث زمانہ راضی ہوئی نوکر تلوار بے نیام کرے سی سرکار دے قریبہ سی قدمہ تے ہاتھ لا کے آکسی مولا رکدانا مولا سمجھ نہیں آ رہی پچھلے نمازی بھی پریشان ہیں جڑے صفانچ کھڑے ہیں مولا سمجھ نہیں آ رہی اول وقت باوضو تھی کہ تین نماز تین کیم پچھے پہ پڑھ دیں دا جرم کھڑے میرے مولا دے چہرے تے جلالہ سی سرکار فرمیسن میں نگل غور نال سونا اول وقت باوضو تھی کہ نماز میں کیم پچھے پڑھ دے بھونک دا میں نے ڈاڑے علی کو دنیا دی ترائے سے آبادی ختم بس مسئلہ پڑھن لگا دنیا دی ترائے سے آبادی ختم ایک حصہ آبادی رہ ویسی اتنا زمین تے خونوں سے سرکار قائم دے مرتجز دی پیٹ نال بابا جی خون ٹچ پہ کریں دو سی بات میری سمجھ آ رہی ہے اتنا خونوں سے اس ٹائم سائیاں دے نوکر حبدار علماء حقہ ماتمی ازادار سائیں دے قریب ایسن مولا اتنا جو قتال کیتے اجائیں تیرے دادے حسین دا قتل دا بدلہ پورا نہیں ہویا تیاں دے پردے ہونے ماں حسین دے راضی ہونے اس ویلے میرے مولا دے ہاتھو ظلفکار چھٹ ویسی مرتجز دی زین تو لہ آسن منہ تے ماتم کر کے آکسن ساڑے حبدار ساڑے مننا لے ساڑے نام لیوا تو سادے ہونا میں نے ڈاڑے حسین دے قتل دا بدلا کربلا دے میدان جیڑی میں نے ڈاڑے حسین دی نالین دا تسمہ ٹوٹا ہا اجاؤں دے بدلا پورا نہیں تو میں صدقے میں 5 یا 7 منٹ میں اور پڑھنے توجہ میرے پاسے کرتے کو 2 لفظ سناوا وارث زمانہ حسن صدے کربلا
کربلا حسن روایت وچ ملدے علی اکبر دا پاک بابا قبر چوں بہرا سی بننے تے کھڑ کے علی اکبر دی جہانگیر دے سونے پتر دا استقبال کرے سی سرکار قائم ڈاڈے دے قدم دیکھ سن نا بدن دے زخم روندے روندے خاک تے بے ویسن قدمہ تے ہاتھ لا کے آکسن ڈاڈا حسین انہاں بندیاں دے نام دسا جنہاں بندیاں تینیاں بہنی دیاں چادراں لٹھیاں قتل حسین کو عام نہ سمجھ قتل حسین کو گزارش کر رہے ہیں شیعہ ہیں تے شیعہ رہو سنی ہیں تے سنی رہو حسین دے قتل کو عام نہ سمجھ حسین دی قیمت پوچھنی ہے تے حسین کو لو پوچھ جہیں چکیاں پیہی کے پالا چلو ہی زین العابدین بادشاہ دا فرمان پڑھ دے وہاں سائیں پہ فرمینے جدہ آسان شام میں داخل تھے یا نا کتھاں شام میں اللہ دی لعنت ہوئے شمر دے اساں کو جان بجھ کے ایک محلے چو گزارا تو محلے دے چوک اچ کھڑ کے حکل ماری اس محلے آلے ہوں اکٹھے ہو جو جدہ رش ودہ ایک کتا دے جیں بدر تے ہو دالے بدلے گھدنے ہوئے علی دیاں دیاں باہزار آگئے پچھنا لے پچھا تو اڑے رات رومنا لے امام کو لوں مولا صاحب تو زیادہ تکلیف کتھا ہوئی نے سید فرمایا اشام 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 سرکار فرمایا بدعا کے کو کیتی نے میرے بادشاہ فرمایا کوفے والے کو سائیں فرمایا پچھنا لے پچھا سب تو زیادہ تکلیف کتھا ہوئی بادشاہ فرمایا شام پچھنا لے پچھا ناراض کہہ دیتے ہو سائیں فرمایا کوفے والے تے قدمہ تے ہاتھ لا کے آدھے مولا تکلیف بھی شام ہے دکھ بھی شام ہے ناراض تے بددعا تو سکوفے والے کو دیتی ہے دی وجہ کیا ہے باکر العلوم دا بابا پہ فرمیندے شام والے کو پتہ کوئی نہیں جو بطول دی تھی ہے کوفے والے کو پتہ ہے جو بطول دی تھی باب الساعت تو لے کے بیس لالا کھولی میں ایک وین کرام باب الساعت تو گھن کے بھائی حسیب جی دربار تائیں میڈی سین کو 24 گھنٹے لگ گئے جس دے دل اچ قبر حسین ہے دعوے نال پیادہ ہوں دی تا ہائے نکل سی جڑے حاضر بیٹھو توجہ میں نے پاس ہے بابا جی او جملہ علامہ اظہر حسن زیدی صاحب کربلا گام شاہ پڑا 72 قدم دی وتھائی 24 گھنٹے لگ گئے مومن اٹھی کھلا منہ تے ماتم کر کے آدھے شاہ صاحب 72 قدم دی وتھ 24 گھنٹے کیوں لگیں روک کے بادشاہ پہ فرمیندین میڈی سین ٹور کے نہیں گئی بہ کے گئی ہے آدھی گئی ہے چادر دیو میں بطول دی دی بین کری بابا ماں حسین دی راضی ہوئی بارس سے زمان راضی بسم اللہ کرنا اتھا آ گئی جتھا آمن دے ڈاہ دین آئی اگے سین فضا پاک پیچھے ملک عالیہ سین ام کلثوم لاہور علی سین علی اکبر بادشاہ دی پاک اماں سین معصومہ نال رت رومن علی امام نال محمد باکر العلوم 900 کرسی لگی ہوئی لوگ کرسیاں تے بیٹھے ہوئے علی دیاں دھیاں چپ کر کے کھڑی ہوئی ایک مشکی ہائی جیڑا چھڑکا پہ کریندا ہے باہر دے لوگ بھی اس بلائے ہوئے آئے چھڑکا پہ کریندا ہے جدہ رش ودہ نہ تا گل ودی بھائی باغی دی بہن اس دربارچ بیر دا ایک بندہ مونڈا ہلا کے آدھے ماش کی کتھو دائیں آدھے تھوں دا آدھے ناچ باغی دی بہن کیڑی ہے او آئے ہی نہیں جن دی ہائر نے نکلے بابا جی مشرق زمین تے رکھیے اشارہ کر کے آدھے او ضعیفہ دے پچھے جڑی کھڑی ہے اس جدہ شارہ کیتا ماتمیوں میری سین کو جلا لایا بی بی آدھی ہے ماش کی انشاءاللہ ہاتھ کٹی پوی جیڑا سچی ماں دی تھی دو شارہ کیتے ہیں او میں صدقے ہوا جدہ سچی ماں دا نام آیا بھج پیا زین العابدین دے کول آ کے آدھے کہہ دی یہ کیڑی سچی ماں دی تھی ہے او ویلے سیدی آواز آدھے مدینے علی بطول آدھے او بطول جڑی محمد مصطفیٰ دی تھی ہے آواز آدھے ہاں غیرت علیہ اس گل نہیں کی تھی بھج پہ پچھوں دے بازار چایا کسائی دے اگوں ہاتھ رکھا ہے آدھے کسائی میڈا ہاتھ کٹ چھوڑ کیڑی ذاکری سن دے ہو بابا آدھے میڈا ہاتھ کٹ چھوڑ
کسائی آدھے ہاتھ کیوں کٹ بیندے آدھے سچی ماں دی دھی دا فرمان پورا ہو جائے ہاتھ کٹوا کے کٹو یا ہاتھ دوسرے ہاتھ تے واپو زین العابدین دے کول آیا آدھے کہ دی امام پاک اماں کو آنکھ میں کو معاف کرے جیڑی میں گستاخی کی دیئے فرمان پورا ہو گئے ہاتھ کٹوا کے گھن آیا لجبال دی تھی کو جلال آیا اچھی رنی ہے میری سین بی بی آدھی سجاد جی اماں آوازاں دے ماشکی کو آنکھ ہاتھ کٹی ہوئی جا دینا لاؤے بی بی آدھی باہیں جو جڑ گئیاں ہاں تیل مال عباس دی بھیڑ کری بابا بھیڑ کری آوازاں دے باہیں جو جڑ گئیاں ہاں تے مشکل کو شادی دی ماچ کی ہاتھ کٹی ہوئی جا دینا لایا میری سین دی آواز آن دی معصومہ میں دعا منگ دیا تو آمین آکا میری سین دعا سے ہاتھ بلند کی دے بی بی آدھی میڈا اللہ میڈے اکبر دے ہائے چبر چھی لگن لباس آواز آن دے میڈے قاسم دی لاش تے گھوڑے بجن لباس دا میڈے حسین دیا تیرہ ضربان لباس دا ایماش کی دا ہاتھ جوڑ ہم محمود کو ٹالیا معصوم آمینہ کی ایماش کی دا ہاتھ جڑ گیا اویلے پردہ بنا کے کھڑ گئے عقل مار کیا دے 18 بھراوان دی بھیڑا میں شرابی دے دربار کیوں آئیے اچھی رنیے میری زین تیرو کے آدھیے میڈے موک گئے مان ہو بھراوان دے جدہ شام غری صدقے لکھ دفعہ کا ہو میڈے موک گئے مان ہو بھراوان دے جدہ شام غریب آیا ہو میری چادر لہ گئی انج نہیں بابا جڑے غازی عباس دے نوکرو توڑے سے دوین سجاد دے قدمات اتلا کیا دے دا ایک برا جیدہ نام عباس ہا میں کوئے ڈسا عباس کتا پیا وس دے ہو عباس کو گلے دینا تو وطن تے وستا پیا بہن شرابیاں دے انج نہیں بابا ایک کوشش اور کریں نا رات رومنا لے دی رات ودی میرے امام شارہ کی دا سیادہ دے سامنے دے گھوڑے دی گردنال میرے عباس دا سارے اٹھائے جتا عباس دا سارائی محمود کو ٹالیا سر کو چوم کے رو کے آدھے جیندے